لو جی، قانون دی خلاف ورزی تے جناب گڈیاں چک کے پراں۔ چلان نے اودوں ہی میں وی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ تے اسیں جناب ایس ٹائم کھڑے آں علامہ اقبال انٹرنیشنل ایئرپورٹ لاہور تے ساجد بھائی جا رہے نیں جناب واپسی۔ اوہ آئے ہن چھٹی سعودی عرب توں تے دوبارہ جا رہے نیں تے اوہناں نوں چھڈن آئے آں ایئرپورٹ تے۔ ایہہ سارا سامان اوہناں دا ہی ہے تے اوہ گئے نیں ذرا واش روم تے آ جاندے نیں تے اوہناں نال وی تہاڈی کرانے آں ملاقات۔ تے دوستو، اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا ہے تہانوں۔ اک تے ایئرپورٹ اسیں وکھانا ہے اپنا لاہور ایئرپورٹ، تے دوسرا اسیں واپسی وی جانا ہے۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ٹھیک ہے دوستو۔ تے چلیے ہن اندر، ساجد بھائی نوں نالے بھیجیے بورڈنگ کارڈ بنن واسطے تے نالے اوہناں دی تہاڈے نال ملاقات کرانے آں۔ لو جی، آہ ساجد بھائی جناب جا رہے نیں واپسی تے ایہناں نال کرو ملاقات تے ایہناں دی وی کوئی گل بات سن لو ماڑی چنگی۔ تے فیر ایہناں اندر جانا ہے، بورڈنگ کارڈ وغیرہ بنوانا ہے تے فیر جناب ایہناں باہر مشکل ہی آنا۔ ٹھیک ہے جی، تے اسیں ایہناں نوں الوداع کرن آئے آں تے اللہ تعالیٰ ایہناں دے کاروبار چ جناب ترقی کرے۔ ایہہ ملو ساجد بھائی دے نال، کرو جی گل بات کوئی ساڈے ویوراں دے نال۔ لو جی، السلام علیکم جی۔ ایہہ عظیم انجم دے چینل تے جناب تہانوں خوش آمدید۔ تے میں جناب، ہاں جی، واپسی جا رہیا جی، تے دعاواں چ یاد رکھنا تسیں، تے دعا کرنی ہے ساڈے حق اندر کہ جناب اللہ پاک خیر و عافیت دے نال سانوں سعودی عربیہ دے جناب حدود دے اندر بآسانی جیہڑا نا ساڈا طیارہ لینڈ ہو جائے، ٹھیک ہے جی۔ آمین۔ دعا کرنی ہے تسیں، ساریاں اگے ریکویسٹ ہے، اپیل ہے کہ تسیں دعاواں چ یاد رکھنا، ٹھیک ہے۔ تے باقی تہانوں عظیم بھائی جیہڑے نیں اوہ تہاڈے نال گپ شپ لاندے ہی نیں تے مزید تہاڈے نال لاہور دا تہانوں ایئرپورٹ دا وزٹ کراندے نیں، ٹھیک ہے جی۔ تے اج انشاءاللہ ساڈی 4 وج کے تے 30 منٹاں تے فلائٹ جیہڑی ہے نا اوہ ٹیک آف کرے گی، ٹھیک ہے۔ تے عظیم بھائی چھڈن آئے نیں جی، بہت شکریہ ایہناں دا جناب، لین وی آئے سن تے ہن چھڈن وی آئے نیں۔ تے بہت شکریہ ایہناں دا کہ جناب ساڈے نال محبت کردے نیں تے سانوں لین وی آئے ہن تے چھڈن وی آئے نیں۔ تے ہن ایہناں نال ملنے آں تے فیر اندر جانے آں، بورڈنگ کارڈ بنوانے آں تے فیر جناب اپنا عظیم بھائی تہانوں وزٹ کراندے نیں اپنا ایئرپورٹ لاہور انٹرنیشنل علامہ اقبال۔ ٹھیک ہے جی۔ لو جی، ایہہ جہاز کھلوتا وا جی۔ تے ایئرپورٹ تے کم شم وی ہو رہیا۔ Bye bye Pakistan. لو جی، ساجد بھائی اندر انٹر لگے نیں جی، ہن بورڈنگ کارڈ بنان واسطے چیکنگ کروا رہے نیں سیکیورٹی گارڈ آفیسر نوں۔ لو جی، قانون دی خلاف ورزی تے جناب گڈیاں چک کے پراں۔ چلان نے اودوں ہی، میں وی اک واری لا چھڑی۔ نہیں، اوہ دراصل نا ٹائم اوور ہو گیا۔ ہاں۔ ایہہ چائنا دا میرا خیال آ اوہدے۔ خیریت؟ لو جی، جا رہے آں اسیں ہن واپسی۔ اچھا جی، نکلنا کدھر نوں اے؟ اچھا، لاہور سٹی ادھر۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو، اسیں آ گئے آں ہن گھر۔ ماشاءاللہ، الحمدللہ پہنچ گئے آں۔ تے ساجد بھائی وی، ٹائم کی ہویا جی؟ ٹائم ہو گئے نیں جناب 8:30 تے ساجد بھائی وی لاگے لگے دے ہونے نیں ہن سعودی عرب دے۔ تے اوہناں نوں چھڈ کے تے اسیں ہن گھر آ گئے آں جناب، تے تھک تھک گئے آں۔ اج رہے آں سفر چ ہی، ہور تے کوئی کم نہیں کیتا۔ تے باہر وی ہو گیا ہن نھیرا تے سردی وی کافی اے۔ تے اج دی ویڈیو فیر ایتھے اینڈ کرنے آں۔ اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات اک نویں ویڈیو دے نال۔ ٹھیک اے دوستو، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ سانوں رکھنا دعاواں چ یاد، تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ڈیلی اپلوڈ ہوندی اے۔ ٹھیک اے دوستو، تے اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم جی۔